تے لکھاں آ پروانے ویسن، تیرا غلط خیال اے نال تیرے چڑھ توڑ یارانے ویسن۔ مینوں علم اے نکے نکے روسیاں دے بن ڈھیر بہانے ویسن۔ مینوں پیا انج پیار نہ کر توں حسرت نال، تیرے مر دیوانے ویسن۔ ایہناں دی فرمائش تے دوہڑا کہ اپنی کچھ اچ بیعت دی ہتھ اچ تساں کیہڑے مرد سہی ہو۔ اپنی کچھ اچ بیعت دی ہتھ اچ تساں کیہڑے مرد سہی ہو۔ ہر نال سلام دعا تہاڈی جا جا تے کردے جی ہو۔ سچی گل جے سمرن کریے چا، سچی گل جے سمرن کریے چا، تساں ویندے چن کوڑی ہو۔ او کوڑے ہو کے ہی کوڑے نہیں ہوندے، تساں مرد تاں 420 ہو۔ زوردار تالیاں جی، بڑا خوبصورت الزام۔ صرف ایہناں نال مقابلہ ہی ہے نا۔ بھئی آکھدی بھئی تسی مرد تاں 420 ہو۔ تے میں کیا آکھدا پیاں بھئی، چلو مرد تاں 420 ہوسن، دسو کون ہے 840؟ ہائے، ہائے، ہائے۔ ماشاءاللہ جی۔ چلو مرد تاں 420 ہوسن۔ چلو مرد تاں 420 ہوسن، دسو کون ہے 840؟ ہک منٹ، میں دوہڑا پڑھ لیندی۔ اچھا، دوہڑا لا۔ نہیں، میں ہور وی پڑھدی ہاں کہ ایہو دوہڑا پڑھسو جی۔ تسی، چلو مرد تاں 400، توجہ جی، چلو مرد تاں 420 ہوسن، دسو کون ہے 840؟ تے تساں جنہاں نوں حسن دے جام پیوایا، انہاں کدے نہیں سرت سنبھالی۔ تے تہاڈے مکر فریب انوکھے ہوندن، تہاڈے لٹن دی سوچ نرالی۔ لکھ عاشق وچ جذبات دے آ کے جیباں کر نہیں باہندے خالی۔ ہائے، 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 بہت اچھے جی۔ لکھاں عاشق وچ جذبات دے آ کے جیباں کر نہیں بیٹھے خالی۔ ایہہ ہک ہور دوہڑے دی فرمائش ہے، او حسرت صاحب دوہڑے دا جواب لکھیا ہویا، میں او دوہڑا پڑھساں کہ تہانوں، ایہہ آکھنا نا تہانوں۔ حاجی بن کے آہدے او۔ چلو، ایہہ تاں کجھ وی نہیں، تیرے پیار دے وچ سانوں جو لبھیا اے لایا اے۔ حسرت صاحب کراڑا ہتھ رکھدے پن، لیکن میں نہیں آ رکھدی۔ میں آہنی آں کہ ہک دوہڑا یاد آ گیا کہ آ چن ماہی میرے سامنے بہہ، تیرا رج رج کے دیدار کراں۔ آ چن ماہی میرے سامنے بہہ، تیرا رج رج کے دیدار کراں۔ پا اکھیاں تیریاں اکھیاں وچ، ہر جذبے دا اظہار کراں۔ توں حکم کریں میں جی آکھاں، توں حکم کریں میں جی آکھاں، تیری ہر گل تے اعتبار کراں۔ او تیرے لیکھ دا نیک ستارہ بن کے ساری زندگی تینوں پیار کراں۔ اگے حسرت صاحب عید دا دوہڑا پڑھیا ہے کہ میں عید نہیں کیتی۔ تساں آخری لائن ریپیٹ کرسو حسرت صاحب، میں دوہڑے دا تہانوں جواب دے۔ دوہڑا ہی مکمل پڑھ دیو سر۔ ستیاں عید ہو گئی۔ ہاں، مینوں قسم اے کائنی عید کیتی، توں جو ڈریں اکھیاں توں۔ مینوں قسم اے کائنی عید کیتی، توں جو ڈریں اکھیاں توں۔ لوکاں عید کیتی میں اجڑی دی ہٹی دید نہ تیریاں راہ توں۔ سمرن نوں چین نی جھٹ آیا، سمرن نوں چین نی جھٹ آیا، ایہو گل نئیں لاہندی ہاں توں۔ او تیرا چھیکڑی رات رس کے چا لونا سر میں مجبور دی بانہہ توں۔ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ اگر انہاں تے میں ہک فرمائش کراں چا تے دوہڑا سنا دیسے۔ ایہہ دوہڑا میں سنایا چا انہاں دا دوہڑا، توں ایڈا ہی حسن دا یوسف نے، تیری جھلک تے ہتھ کٹوا چھوڑاں۔ بڑا قیمتی دوہڑا ہے، فرمائش۔ مینوں ایڈا کم ظرف تیں جاتا ہے، تیرے راہ تے اجن وی آ بہساں۔ مینوں ایڈا کم ظرف تیں جاتا ہے، تیرے راہ تے اجن وی آ بہساں۔ ہک وار جو بھلیاں سوچ لیا ای، دھوکا روز میں سنگ دل کھا بہساں۔ گل سمرن دی کن کھول کے سن، گل سمرن دی کن کھول کے سن، تیری اج لاؤں یاد بھلا بہساں۔ او توں ایڈا ہی حسن دا یوسف نہیں، تیری جھلک تے ہتھ کٹوا بہساں۔ کیا بات ہے جی، ماشاءاللہ، بڑا سوہنیاں دی کوئی چھاں تے بہندن، انسان نرالا ہووے۔ واہ جی واہ، واہ جی واہ، بولدے چلدے رہسو جی، زوردار تالیاں۔ بندے سوہنیاں دی کوئی چھاں تے بہندن، انسان نرالا ہووے۔ جیندے گل وچ حسرت باہواں دی، سجی پیار دی مالا ہووے۔ تے ہر موڑ تے یار دے بھرماں دا جیہڑا خود رکھوالا ہووے، بندہ اسے دے نال نبھا چھوڑے، بھاویں رنگ دا کالا ہووے۔ کیا بات ہے، کیا بات ہے جی، بھاویں رنگ دا کالا ہووے۔ تیری ہاہے سن کے ست بسم اللہ کہیں عالی جا نہیں کرنی۔ حاجی صاحب، دوہڑے تے توجہ کریا ہے کہ تیری ہائے سن کے ست بسم اللہ کہیں عالی جا نہیں کرنی۔ چوہدری بلال، تیری ہائے سن کے ست بسم اللہ کہیں عالی جا نہیں کرنی۔ رکھے یاد کوئی سمرن میں وانگوں، کسے نیک نگاہ نہیں کرنی۔ میتھوں نکھڑ کے تیں بندے رل ونجنا ہے، میتھوں نکھڑ کے تیں بندے رل ونجنا ہے، کہیں ککھ پرواہ نہیں کرنی۔ او میرے وانگ جناب دی نوکری وچ کسے عمر تباہ نہیں کرنی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بہت اچھا دوہڑا جی، اک واری زوردار تالیاں۔ میرے وانگ جناب دی نوکری وچ کسے عمر تباہ نہیں کرنی۔ کہ ساری نت دیندیں دھمکیاں رسن دیاں، کر فیصلے یار سزائیں دے۔ واہ جی واہ۔ نت دیندیں دھمکیاں رسن دیاں، کر فیصلے یار سزائیں دے۔ تیڈے سجن جہان تے رنگ رنگ دے، لڑ لگ وئیں یار انہائیں دے۔ تینوں کون اکھیندے توں کوڑیں، نت ہوندن جرم اسائیں دے۔ جے کسے موڑ تے حسرت یاد آوی، اسی مڑ وی سجن تسائیں دے۔ ہک دوہڑے دی فرمائش ہے کہ سچی گل اے، ویکھ کے بت میرا تیرا دل بے ایمان ہو گیا۔ بہت اچھے۔ سناؤ چا۔ چلو حسرت صاحب، میں دوہڑا پڑھدی واں تے دا جواب دیویا ہے کہ میری ویکھ کے شوخ جوانی نوں موسم حیران ہو گیا ہے۔ میری ویکھ کے شوخ جوانی نوں موسم حیران ہو گیا ہے۔ رنگ چھلکدا ویکھ کے بُلیاں دا ہر گل پشیمان ہو گیا ہے۔ کھلا یار بجھارتاں کیوں پینا ایں حسرت؟ کھلا یار بجھارتاں کیوں پینا ایں؟ تیرا کے نقصان ہو گیا ہے؟ او سدھی گل کر، تک کے بت میرا تیرا دل بے ایمان ہو گیا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ نہیں، نہیں جی، کہ سنگ گڈھ کے سمرن نال کسے دے بندہ انج پریشان نہ ہووے۔ سنگ گڈھ کے سمرن نال کسے دے بندہ انج پریشان نہ ہووے۔ ساری زندگی ہسدیاں گزر ونجی، تینوں دکھ میری جان نہ ہووے۔ تے گل کرن توں پہلے سوچ لئی وے، پچھے سئے ارمان نہ ہووے۔ کوئی کہیں دا حسرت کے کر سکدا ہے، بندہ خود بے ایمان نہ ہووے۔ ہائے ہائے، بہت اچھے جی، زوردار تالیاں جی۔ بلال دی فرمائش تے ہک دوہڑا کہ اس عید فطر دے موقع تے رٹھے ہر کہیں سجن منائے ہوسن۔ اس عید فطر دے موقع تے رٹھے ہر کہیں سجن منائے ہوسن۔ کہیں نوں عید مبارک ڈھئی ہوسی، کہیں رو رو حال ونجائے ہوسن۔ کہیں نوں یار دے ملن دی تانگھ ہوسی، کہیں نوں یار دے ملن دی تانگھ ہوسی، کہیں فوٹو نال چھکائے ہوسن۔ او ہک ساڈی عید خراب ہو گئی، باقی ہر کہیں جشن منائے ہوسن۔ کیا بات ہے۔ میں ایندی نذر دوہڑا کہ میں عید تے، آکھدی ہک دیہاڑے میں ناکس، میں عید تے پیک بنھیندی وتیوں، پر عید پیک جھٹا نہ سگی۔ میں عید تے پیک بنھیندی وتیوں، پر پیک جھٹا نہ سگی۔ مجبور نوں ہک مجبوری بن گئی، ہک تائیں زیور پا نہ سگی۔ کیا بات۔ تے میں دساں چا ڈار سہیلیاں دے، کیوں نال ٹرا نہ سگی۔ نی میڈا حسرت عید تے نہیں آیا، میں عید منا نہ سگی۔ کیا بات ہے جی، زوردار تالیاں جی۔ میڈا حسرت عید تے نہیں آیا، میں عید منا نہ سگی۔ ہک دوہڑا سعید صاحب کہ تیتھوں نکھڑ کے میں کوئی جی سگنا ہے، تینوں دسیا ای کول بہا کے۔ تیتھوں نکھڑ کے میں کوئی جی سگنا ہے، تینوں دسیا ای کول بہا کے۔ میری گل دا شغل بنائی رکھیا ای، سانگا میرے نال مکا کے۔ توں وی ہک دینہہ بہوں پریشان ہوسیں، توں وی ہک دینہہ بہوں پریشان ہوسیں، مینوں حد توں ڈھیر ستا کے۔ مینوں بندے بندے دسیا ہے، توں رو پونا ہے فوٹو میرا گل نال لا کے۔ کیا بات ہے۔ جی۔ چلو، میں حسرت صاحب ہک دوہڑا تہاڈا، ایہہ وی تہاڈے کول ایہدا جواب ہوونا، تساں لکھیا ہویا ہوونا کہ مینوں کس کے باہیں دے گھیرے وچ لا سارے ڈر، کوئی کسر نہ رہے۔ مینوں کس کے باہیں دے گھیرے وچ لا سارے ڈر، کوئی کسر نہ رہے۔ انج چھیڑ شرارتی زلفاں نوں، ونجے انگ انگ ٹھر، کوئی کسر نہ رہے۔ مینوں رج کے سمرن پیار توں کر، وت اتنا کر، کوئی کسر نہ رہے۔ بس کریں گے۔ ہاں، کہ گل جے سنو تاں گل ہک سناون لگاں، بے خبر نوں بڑی گل دساون لگاں۔ اوہدے عقل توں پردے میں لاہون لگاں، راہ جنت دا اس نوں تکاون لگاں۔ دوستا، بڑی قیمتی میڈی گل ہوسیا، مٹھا میوہ تے جنت دا پھل ہوسیا۔ جداں سر تے بے چینی دا پل ہوسیا، ہر مصیبت دا سوکھا اے حل ہوسیا۔ اور ہر بشر دے لئی اے کمالی ہوسی، مینوں اللہ دی سونہہ بہوں مثالی ہوسی۔ بڑی سوچن تے سمجھن اے والی ہوسی، جیہڑا سمجھے پتر حلالی ہوسی۔ تینوں کسے گل دا نہ ناز ہوونے، تیڈی زندگی دا پردرد ساز ہوونے۔ ہتھوں سکھ دا اڈایا تیں باز ہوونے، تیرا رشتہ اگر اے ناراض ہوونے۔ اور کیوں توں لوکاں دی نظراں چوں ڈلا ودیں، ہتھیں دوزخ دا والی توں چلھا ودیں۔ تائیں تے رلا ودیں، تائیں تے رلا ودیں، توں اے رشتہ مقدس جے بھلا ودیں۔ سفر سوکھا زندگی دا تاں ہوسیا، اس دی شفقت دی سر اتے چھاں ہوسیا۔ اس دے قدماں دے وچ پکی تھاں ہوسیا، سچ میں دساں تاں اپنی ہی ماں ہوسیا۔ ماشاءاللہ۔ پیٹ پیوں تاں اکثر سچیندی رہی، کول پیراں فقیراں دے ویندی رہی، ہتھ اٹھا کے دعاواں کریندی رہی، عرشاں والے توں پتر منگیندی رہی، خود نہ ستی تے تینے سویندی رہی، جا جے سجی تاں پاسے وٹیندی رہی، مڑ جے رنیوں تاں سینے لٹیندی رہی، تینوں کلمے دی لوری سنیندی رہی، کے خبر تینوں کنجے پلیندی رہی، ہر مصیبت نوں ہس کے جھلیندی رہی، تیڈی خاطر ایہہ کے کجھ کریندی رہی، شئیت گھر گھر ایہہ جھاڑو مریندی رہی۔ تینوں پتہ تیڈی ماں کتنی سکھی ہوسی، ہو سکدا اے حد توں وی دکھی ہوسی۔ تینوں چوری تے خود کھیندی رکھی ہوسی، شئیت پنج پنج دیہاڑے بھکھی ہوسی۔ اس دے دربار تاں پوری عرض ہوسیا، اس دی خدمت دے وچ کوئی نہ غرض ہوسیا۔ اس دی ہر گل جے سمجھیں تاں فرض ہوسیا، 32 دھاراں دا سر اتے قرض ہوسیا۔ بد دعاواں دے لڑنی نہ سب بیلیا، رسی ماں دے توں پیراں نوں نپ بیلیا۔ اس نوں دکھاں دے چاڑھیں نہ تپ بیلیا، ویندی آ اس دی عرشاں توں ٹپ بیلیا۔ ماں دی تنگی نہ ہرگز قبول ہوسیا، کریں جتنی عبادت فضول ہوسیا۔ راضی اللہ نہ اس دا رسول ہوسیا۔ ایہہ گل خالق دو جہاں کیتی اے، نالے سوہنے دی سوہنی زبان کیتی اے۔ پڑھ کے ویکھیں تاں سچے قرآن کیتی اے، جس جنت اساڈے چا ناں کیتی اے۔ ماں دی قدر کسے ماں وسارے توں پچھ، دکھ پچھیندیں تاں اس درد دا مارے توں پچھ۔ نالے بچپن دے کہیں بے سہارے توں پچھ، جیندی مر گئی اے ماں اس بیچارے توں پچھ۔ جو بچہ دکھ زمانے نوں دسدا رہیا، اندروں روندا تے باہروں ہسدا رہیا۔ نالے اودر دا مینہہ اس تے وسدا رہیا، جیہڑا ماں دی شکل نوں ترسدا رہیا۔ ماں جے رنجئی تاں اس نوں مناون دی کر، بوہے طیبہ دے ونج کے کھلاون دی کر۔ رب توں اپنے گناہ بخشواون دی کر، جلدی جاون دی کر، جلدی جاون دی کر۔ قیمتی فرض تیڈا ادا ہو گیا، رستہ منزل دا حسرت صفا ہو گیا۔ اس توں ودھ کے تینوں ہور کے چاہیدا، ماں جے راضی تاں راضی خدا ہو گیا۔ ماشاءاللہ جی، اختر اقبال حسرت صاحب واسطے زوردار تالیاں جی۔ اور میں ختم ہو گئے جی، الحمدللہ۔ اگر کوئی شے پسند آئی، اللہ پاک تہانوں وی جزائے خیر عطا فرمائے، سانوں وی جزائے خیر عطا فرمائے۔ امیداں تے قائم ہے دنیا the system, اج میل تھیسی یا کل میل تھیسی۔ انتہائی توجہ کریسو بھائی مظہر بیدار صاحب، شعراء حضرات۔ امیداں تے قائم ہے دنیا the system, اج میل تھیسی یا کل میل تھیسی۔ میری یاد دل توں بھلاویں نہیں مانی، زندگی دے وچ کہیں پل میل تھیسی۔ گول دنیا دا چکر کٹیندے کٹیندے، کدائیں ہو گئی ٹکر تاں وت دکھ سنیساں۔ ہن دعاواں دا طالب اجازت منگیندے، جے سارے سلامت تاں ول میل تھیسی۔ ہک واری جناب تمام شعراء حضرات واسطے خصوصی طور تے زوردار تالیاں مار چھوڑیسو۔